سید اسرار عباس زیدی ذکر محمد والے محمد بیان فرمائے سن مجلس دے اختتام دے مرحوم غلام علی دی گھر دو ماتمی سنگاں امام نظر نوپر سبیش کرے سن ماتمی سنگت چک ملوک اور ماتمی سنگت منوال صلوات پر محمد والے محمد غلام دان صلوات دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعہ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتیٰ تسکنہو ارزکا توعن وتمتعہو فیہا طویلا یا مولتی یا فاطمتو اغیسینی احسن فی عزائل حسین فی احباء الحسین یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المؤمنین بحق اخیق الحسین و بظہور الحجت القائم ایک دفعہ درود ایسا ہوئے جو تمام مرحومین تے اللہ کی رحمت شامل حال ہو جائے اللہم کافی سارے صاحبان تشریف فرما ہو یقیناً کافی دیر کی مجلس سے عزا مجلس سے نجات بپا ہے اور سارے ہی معرفت والے ہو انتہائی تمام صاحبان تو اپنے آپ کو کم علم سمجھ دے ہوئے اور اپنے آپ کو بے تقصیر سمجھ دے ہوئے جناب کے سامنے کھڑے ہون کی ضرورت کر رہے ہیں اس واسطے کھڑا ہاں جو جس بھائی کے واسطے مجلس سے آزاد اہتمام کیتا گیا کہ کل بروز محشر امام زمانہ دی کچاری لگے تو امام زمانہ دے سامنے تو سن گواہ بنانے واسطے ذکر پاک حاضر ہاں کہ کل امام زمانہ پوچھن جو دوستو دنیا تے کٹھے رہے ہو ایک پہلے ٹوریا ایک پیچھے ٹوریا تے پچھلے نے اگلے واسطے کی کیتا تے کم از کم امام زمانہ دی بارگاہ اے آکھن جو کہ ہو بھی ہے جو مولا زندگی وچ ساڈے کولوں ایڈا کوئی چنگا نہیں ہو سکیا لیکن تواڈے گھر دا ذکر کرا کے اسا جنت اپنے آپ تے واجب کرا لو جتنے تسی بیٹھے ہو تسی نہ تھوڑے ہو میں نہیں تمہیں جانتا تو پھر کس دن بندے کا یہ دعویٰ ہے کہ تمہیں جانتا ہے پچھلے 16 سال تو میں تمہیں جانتا جتنے بزرگ بیٹھے ہو تسی چپ کر کے سنو تاں بھی کمال ہے تسی اگر ذکر اچ بول پو تو مجلس کی زینت بن جاؤ تاں بھی کمال ہے رب محمد دی قسم ہے جنہوں اللہ کچھ بھی توفیق نہ دے وے صرف ذکر حسین اچ آ کے سا لوے اے بھی کمال ہے جتنے صاحبان بیٹھے ہو ایک دفعہ مرحوم و مغفور آل اللہ مقام ہو نبر اللہ مرکز ہو غلام علی دے نامہ اعمال دی بلندی واسطے قبر دی کشادگی واسطے لواحقین دے صبر جمیل اجر جزیل واسطے مل کے سارے صاحبان صلوات پڑھو ایک دفعہ درود عالیہ تلاوت فرما کے قلوب سلیم نو معطر فرماؤ زبانہ نو معطر فرماؤ اور باطہارت ہو جاؤ ایک دفعہ بلند آواز نال صلوات سارے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل محمد و عجل فرج آل محمد السلام علیکہ یا غریب الغرباء السلام علیکہ یا معین الضعفاء والفقراء السلام علیکہ یا مغیث الشیعت والزبار فی یوم الجدا صلوات امام رضا بادشاہ دی ذات ماشاء الرحمن الرحیم نبی دی ذات سے مل کے صلوات الحمدللہ رب العالمین
अशरफिल अंबिया वल मुरसलीन, दरूद हो आले मोहम्मद दी ज़ात। अल्लज़ी कीला फी शानिही वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। व अहले बैतिही तय्यबीन ताहिरीन अल मासूमीन अल मुंतजबीन अल मुंतखबीन अल मज़लूमीन व लअनतुल्लाहि अला आदाइहिम अजमईन मिन यौम अदावतिहिम इला यौमिद्दीन। अम्मा बादु बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मम्मा तआला हुब्बे आले मोहम्मद मात शहीदा माशाअल्लाह। मालिक तमाम जितने कदम चल के आए वो हर कदम दे बदले भाड़े और मैं हकीर दे सगीरा और कबीरा गुनाह माफ फरमाए। यकीनन बहुत बेमौत मजलस है और बहुत कमाल जिक्र है। ये तुहाड़ी मेरी अपनी नीयत है। कोई अर्श को हाथ लाना चाहे तो तां भी इत्थों लगता है, कोई दोज़ख वेड़े च बुलाना चाहे तो तां भी इत्थों मिलती। अल्लाह करी के रहमत फरमाए। बाबे साबर शारी बेलाले उन्हां दी जुबान तो मैं खुद अपने कन्नां नाल सामने बैठ के सुनिया। वो आदे हुंदे हन शबीर दा दर इतना बड़ा दर है भी कोई जन्नत जाना चाहता है तो तां भी इत्थों लभसी, जे दोज़ख जाना चाहता है तो तां भी इत्थों लभसी। ते एक मोमन आई ढोक शानी उस पिंड का नाम है बाबे आबद शारी ने काज़मी सादात ने तो उन्होंने मजलिस करा दिया 6 सितंबर तो विचू एक मोमन उठ खला उस आख्या भी ये दसो बाबा जी भी जन्नत तो चलो इत्थों लभ गई ते दोज़ख किवें लभी। फरमाया कि इन्हां दी मुहब्बत का नाम जन्नत है, इन्हां दी नफरत का नाम दोज़ख है। वो बंदा भी फिर बड़ा तगड़ा ही, उस इलाके के बंदे बड़े तगड़े 3-4 दर्स भी दसे तो उस इलाके में मेरे सोहरे भी ने तो उस इलाके जो मैं पढ़िया भी ने मदरसा बासर उलूम विचों तो उत्थे दा बंदा ही मुख्तार उस आख्या जे ये गल दसो भी जन्नत भी दुलभ दी है ते दोज़ख भी दुलभ दी है, दसो भी दोज़ख वाले पासे जेड़ा राह जांदा है उहदे वास्ते चाबी केड़ी? जन्नत दी भी कलीद है, चाबी है। वो तो पता लग गया भी इन्हां दी मुहब्बत है, इन्हां दा नाम है, इन्हां दा जिक्र अज़कार है, इन्हां दा इकरार विलायत ही जन्नत दी चाबी है। लेकिन दसो भी दोज़ख दी चाबी ते बाबी ने आख्या एडियां तफसीरां मैं नहीं जानता, इतना मैं जानता जेड़ा इन्हां नाल नफरत कर लवे ना दरवाजा खोल के आदा आ जा तेरे वास्ते ही ते मैं बड़े जितने साहिबान बैठे हो बुलंद आवाज नाल सलवात सारे साहिबान आले मोहम्मद दी ज़ात। इन्हां दे दरवाजे ते शक करना वल्लाह बा खुदा इंसान दी नस्लां बर्बाद करना। जिस अली का जिक्र हर घर विच हुंदा है ना दे अलीयम मज़हरल अजाइब। जदों तुसीं हकल दा मौला नूं पुकारदे हो ना, मैं तुहानूं नारे नहीं आखना मारो लेकिन गल तो समझो। ये जिहड़ी नादे अली है इसका मतलब की है? ना तो मैंने निदा देना बुलाना अलीयन मेरे मौला अली और फिर अगला जुमला क्या है मज़हरल अजाइब, ए अजाइबात दे मज़हर यानी जिस दे अजाइबात दे इज़हार नूं नबी ना समझ सकन तेरी मेरी औकात क्या है? जितने साहिबान बैठे हो लफ्ज़ां दे उत्ते गौर रखना। एक शहीद की इसाले सवाब की मजलिस से बात है और एक जुमला भी मैं अपनी तरफों नहीं बोल रही, गल कर सा तारीख किबला महदी माज़ून दरानी नाम नोट करो, किताब नोट करो। गल इवें ना होवे जिवें मैं बयान क्या करना ते कोई जिंदगी तुहानूं मुंह ना विखा सकदा।
تو جے اگر گل ایویں ہی ہوئے تو سمجھ آ جائے تو پھر بھی علی نال وٹ رکھے، پھر گھر وچ جا کے سوچی بھی رولا کتھے کر کے بڑھیا۔ میں اتنا ادا بھی علی انہاں دے اندر بچدے ہی نہیں جنہ سید ہو کے صدقہ کھا لیا تے جنہ امتی ہو کے خمس بچا لیا۔ ہن چپ نہ کر جاؤ کہ خمس لین نہیں آیا۔ جتنے صاحبان بیٹھے ہو میرے گھرات کی سال ثواب کی مجلس ہے، میں ایک پیغام ارسال کرنا ہے۔ گل اور کوئی نہیں ہوتی کہ جس گل کے پیچھے اللہ کی زبان نہ ہوئے یا اللہ کا کلام نہ ہو۔ چپ کر گئے ہو اللہ کی زبان یا محمد دے منہ وچ یا علی دے منہ وچ، تے جے میرا مولا آکھے تے پھر بندہ نہ منے۔ ہن تے جنا کھڑا ہی مومن ہے، شیعہ تو تھلے تے تمغہ ہی نہیں لبدا کہ میں بھی شیعہ تے تم بھی شیعہ۔ شیعہ ہیں تو پہلے اپنے لنگوٹ تے نظر کر، زانی دا علی شیعہ نہیں۔ اور شیعہ نے علی وچ ہون واسطے دو ترے چیزاں لازم ملزوم نے۔ طہارت والے ویڑے نال تعلق رکھنی، طہارت قائم کر۔ نجاست والے بندے دا تعلق نہیں۔ جیڑا بندہ شراب پیندا دیوا کہ علی میرا امام ہے، رب محمد کی قسم چوتھے امام علی زین العابدین فرماتے ہیں جس زندگی چ ایک بار بھی شراب پیتی بروز معاشر مت نمازاں تے ساڈیاں پوریاں ہیں کوئی نہ من پتہ روز ساڈے کول نہیں رکھن ہوندے، اج ساڈے کول ہوندے پیسے لیکن نہیں کرن ہوندا۔ کیوں؟ اللہ توفیق ہی نہیں دیتی۔ زکات نہیں دین ہوندی، خمس نہیں دین ہوندا، تو اللہ تو پر والے پاسے تے ہن دنیا ہوں بھی ہو رہی ہے نا، لیکن اس کو اگے تے عمل رائی کو نہیں گیا۔ اتنے سارے عمل بچا کے تے پھر بھی جیڑا بندہ آہدا ہے کہ میری نجات ہو جائے، واللہ با خدا اگر سمجھے تو ایو ہی نسخہ آخر ہے۔ میرے امام فرماتے ہیں تیری نجات فقط اور فقط پہلے محمد تو لے کے آخری محمد تک سر جھکان کا نام ہے۔ اپنے گھروں نہیں کہہ رہے، واللہ با خدا انہاں دے سامنے آ کے انہاں دے دروازے تے آ کے دیکھو وہ گل کوئی نہیں ہوتی جس گل دی گواہی یا قرآن جو ملت یا اہل بیت جو ملت۔ اہل بیت دی گل ہی گل ہے، قرآن دی گل ہی اللہ دی گل ہے۔ کائنات رسول نے فرمایا نہیں جڑے چپ کر کے بیٹھے مجھے یہ لگتا ہے کہ میں کدھا نال پہ گلاں کرنا۔ کائنات رسول فرمایا انی تارکن فیکم الثقلین، میں دو ہم وزن چیزاں تواڈے چھڈ کے جا رہا ہوں۔ یعنی قرآن ویڑے وچ تو سمجھو اہل بیت ہے، اہل بیت ویڑے وچ تو سمجھو قرآن ہے۔ اگر اہل بیت دا قرآن ویڑے وچ رکھ کے اہل بیت نو کٹ دیتا جائے تو پھر اللہ آتا ہے قرآن نہیں تیرے ویڑے وچ عذاب ہے۔ سمجھنا تے آپ نہیں، میں کو مجلس سنان نہیں آیا، ایک پیغام رسانی ہے۔ غلام علی چلی گیا، میرا بڑا اتنا قریبی تعلق ہے، وہ چلا گیا تو ہو سکتا ہے میرا اتسام مک جائے۔ جڑا اتنی قریب تو موت دیکھ کے تو پھر بھی موت تو نہیں گھبراندا۔ موت گھبران والی شے نہیں اس بندے واسطے جس دے دامن محمد والے محمد دے نال جڑیا ہوا۔ موت تو وہ بندہ پریشان ہوئے کہ جس دے کول اعمال کوئی نہیں، اور اعمال او اعمال ہون جڑے اعمال دا حکم آل محمد نے دیتا ہوتا۔ قبلہ مہدی مازندرانی نام نوٹ کرو دی، کتاب کا نام ہے ہدیۃ الابرار، یہ سال ثواب کی مجلس ہے۔ میں دسن لگا کہ ایک کیڈا بڑا کریم گھر ہے، اے دوزخ دے کنارے تو چاہ کے جنت دے سنگل چ رکھ کے تے پھر دنیا دس دن کے مظہر العجائب اسی محمد والے محمد۔ مہدی مازندرانی وہ فرماندے ہیں کتاب کا نام ہے ہدیۃ بولو تو صحیح، غصہ کر گئے یار میں کو اپنے بیٹے کی گل نہیں پہ دس رہا۔ اب بندہ چودھری کسی کی گل شروع کر لگا چودھری بھی پھوڑ جاتا، تو میں تھوڑے سرداراں کی گل پہ کرنا جنہاں سرداراں دے اگے بڑے بڑے اصحاب نے سر چکا کے آخیا اے انا ہوندے تے میں ہلاک ہو جاتا۔ تہاڈی مہربانی ہے بھائی، سننا اور سمجھنا بات حق تک پہنچو۔ قد جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ جتنے صاحبان تشریف فرماؤ مہدی مازندرانی فرماندے نے کہ نادر بادشاہ تو جو ہے مبشر چاہتے بیان ہی کتاب یا لینا تواڈے سامنے رکھوں گا۔ نادر بادشاہ نجف وچ آیا تے جد نجف وچ آیا نا تے نادر بادشاہ نو جڑے جانتے تاریخی حوالے نال گل انہاں نال ہے تے جڑے نہیں جانتے وہ تھوڑا سا پڑھ لیا کرو، پڑھیا کم ہوندا۔
تے ان پڑھ دا کیڑا تعلق ہے پڑھے لکھے گھرانے نال؟ اس گھر نوں لٹی ہی نہ جنہاں دا تعلق علم نال کوئی نہیں. اگر علم ہوندا تے پھر کیا نہیں ہوندا؟ سبھی سلطان بہو آدھے نے جے کر دین علم وچ ہوندا سر نیزے کیوں چڑھدے؟ اے اتھے اتھے آیا حق تے علم جتے جتے طہارت ہے اور سائنہ دا علم اس سے جگہ تے آمدے جتے پاکیزگی ہو. ماضی معظم درانی فرماندے نے کہ ناظر بادشاہ بڑا صفاق تے بڑا جابر تے بڑا ظالم بادشاہ ہے. وہ اپنی اس کتاب وچ لکھ دیں کہ اے دربار امیر المؤمنین تے کھڑا تے اس دی نگاہ اٹھی تے روزہ امیر المؤمنین تے پئی تے روزے نو دیکھ کے تے اپنی رعایا نو آتا ہے کہ میں ایڈا بڑا جابر ہو کے ایڈا بڑا ظالم ہو کے اج اقرار پہ کرنا رب جانے کیڈا بڑا بادشاہ ہے جدے کہ میرا بھی دل لہدا جاندا ہے. سبحان اللہ. یعنی اتنا بڑا بادشاہ ہے کہ جس سے روک کی وجہ سے میرا دل بہتا ہے. اور رعایا چپ کی تھی. کون بولے بھائی؟ نادر بادشاہ. اسی گل کریے تے گردن اڑا دے سانو گل کرن دی لوڑ ہی نہیں. جس جگہ تے ساری دنیا چاپلوسی کرن والے تے خوشامداں کرن والے چپ ہوئے رب محمد دی قسم ہے اس جگہ تے ولایت علی نے اپنی روشنی اجاگر کی تے علی نے ملانگا کیا اے چپ کر کے کھلو گئے میں دساں جو حق کیا ہے جڑا بول سکدا بھائی میں دساں جو حق کتے جو اے روزہ کس ہے انہاں کہ جے تو دس سکتا امتداد اس آکے اس کا روزہ ہے جڑا ازل تو لے کے ابد تک پوری کائنات واسطے روشنی. اس آکے گل سمجھ نہیں آئی پھر اور کھول کے سنا. اس آکے اس کا روزہ ہے جس کی وجہ تو اے زمین ہے وہ آسمان ہے. اس آکے اور کھول کے سنا. اس آکے اے اس کا روزہ ہے جس کی وجہ تو آدم آدم ہے محمد محمد ہے. اس آکے اتنی بڑی شخصیت اتنا بڑا بادشاہ نام کیا ہے؟ اس آکے علی ابن ابی طالب. اس آکے کہ اس کا منصب کی ہے. اس آکے قائد الغر المحجلین امام المؤمنین قاتل الناصر اللیام. انگلی دا اشارہ کیتا نادر بادشاہ لے پاسے کہ تیرے جیسے نفس دیاں گردناں اڑانا لائے مولا ہے. اس آکے اس تیرے مولا دا وہ اس وقت کوئی حاضر معجزہ ہے؟ اس آکھا بالکل ہی نہیں دو. اس آکھا کیڑا کیڑا؟ اس آکھا ایک تے اس میرے مولا دی مزار وچ کتا نہیں جا سکتا. توجہ ہے میرے پاس؟ کتاب کا نام ہے ہدیۃ الابرار. تسی اس تو زیادہ منہ گھٹ کے بیٹھ جاؤ تے تاں میں پڑھنا. اس گل نوں ذرا لطف لینا کہ کتنے بڑے سکیدے اس وقت مزار وچ بیٹھے. بندہ خدا کئیاں دا کعبے وچ جا کے بھی کعبے نو ویکھ لینا کعبہ نہیں ہوندا تے کئیاں دا حج اتھے ہی ہوندا ہے. کئیاں دا حج بیڑے وچ ماں پیو دا چہرہ ویکھ کے ہو جاندا ہے تے کئیاں دا حج اتھے کعبے گیا بھی نہیں ہوندا. اگر حاضر بیٹھے ہو حج کرنا چاہتے ہو سواری کرنا چاہتے ہو تو اس آکھیا دس صحیح علی ابن ابی طالب دے دو معجزے کیڑے؟ تو اس آکھیا ایک اس دے مزار وچ کتا نہیں جا سکتا. دوسرا اس کا زندہ معجزہ ہے کہ میرے مولا دی مزار شراب نہیں جا سکتا. ایک کل دی گل نہیں پہ کرتا اسرار چا پہ بولنا کدے تجربہ ہون جا کے کر لینا. نہ کتا دیکھو گے نہ جب نہ شراب جا سکتی. یقین ہو سکتا ہے کہ شراب پینے والا پھر آکھے کہ میں علی دے منن والا. اپنے آپ کو ذرا دھیان وچ کر لینا موت بڑی قریب ہے. اپنے آپ اس کردار وچ لے کے آؤ کہ جڑا کردار آل محمد نے پیش کیا. اس آکھیا ویکھ لے میں ہاں بادشاہ تے میں زبانی جمع خرچ نہیں اکٹھا کرتا میں تے پریکٹیکل کرتا. اس آکھیا پریکٹیکل کر لے. توجہ ہے میرے پاس؟ اگر حاضر بیٹھے ہو تو گل کر دے گا تے ایتھے مکا کے دعا کر لینے ہیں. جتنے صاحبان بیٹھے ہو بادشاہ نے آکھیا میں پریکٹیکل کرتا میں بادشاہ تو جانتا ہے کہ میں معاف نہیں کرتا. اس آکھیا گھبرا نہیں جے معاف تو نہیں نہ کرتا تے معاف اے بھی نہیں کرتا. جڑا حاضر بیٹھا اس آکھیا اچھا. اس آکھیا جلدی کرو دو نسلی تے اصلی کتے. توجہ ہے میرے پاس؟ اس آکھیا دو نسلی اصلی کتے اپنے کو نہیں پیا کتاب وچ میں لکھی ہدیۃ الابرار. دو نسلی اصلی کتے لے آؤ تے دو مٹکے شراب دے چا دے.
اس آخیا جی اگر تیرے امام دے معجزے ثابت نہ ہوئے تیری گردن اترا دے۔ نادر بادشاہ دے اس غلام کا نام آئی محمد اسماعیل خان۔ کیا نام ہے؟ محمد اسماعیل خان۔ تاریخ دستی ہے کہ بلوچستان دے قریب کوئی علاقہ ہے، اتنے داران آئی۔ اس آخیا گھبرا نہیں، جے گردن میری اتر جائے تو لعنت میرے تے، جے گردن تیری اتر جائے یا علی انت ولی پھر دنیا والا۔ اس آخیا اور جرت ہے نا، دیکھو نادر بادشاہ جس ہندوستان تک فتح کیتا، جس آ کے آج بھی تسی جاؤ ایران جس نے فتح کیتا، افریقہ جس نے فتح کیتا، عرب جس نے فتح کیتا، اس بادشاہ کا نام نادر بادشاہ۔ نادر بادشاہ ڈھیر ساری فوج آئی، رب محمد کی قسم اس آخیا گھبران کی ضرورت نہیں، جے تنوں ایڈا دعویٰ ہے نا کہ سب کچھ کر سکتے ہیں تو تم ہی جانتے جو میں کر سکنا۔ اس آخیا بادشاہ کے سامنے کھلو کے گل کرنا بڑی اوکھی، گھر وچ اندر بڑھ کے گل کر لینی سوکھی۔ اس آخیا گھبرا نہیں، جے تم کر سکنا نا وہ بھی میں جاندا، اے جو کر سکتا ہے وہ بھی میں ہی جاندا۔ سبحان اللہ۔ اس آخیا مارنا تیرے واسطے، بچانا میرے مولا دے واسطے۔ اس آخیا اچھا تنوں اتنا اس سے پیچھے کوئی دلیل ہے؟ اس آخیا اللہ نے کائنات نے قرآن دے وچ فرمایا کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔ اللہ کے اطاعت کرو اللہ دے اللہ دے رسول دی تے اس دی جڑا تواڈے چ اولی الامر ہوے۔ اس آخیا تے جنہاں دی اطاعت کیتی جاوے او ویکھدے بھی ہوندے، او حاضر بھی ہوندے، ناظر بھی ہوندے، او مدد بھی کردے تے جڑے ویکھ رہے انہاں نہیں پتہ میں سچ پیا بولدا یا جھوٹ پیا بولدا۔ اس آخیا تیرا اتنا عقیدہ ہے کہ علی تل ویکھ رہے، اس آخیا ویکھنی تو ہونے تیری دا مظاہرہ کر رہا۔ کتے آ کے مٹکے شراب دے آ، انہیں آخیا کہ مٹکے لے جاؤ روزہ امیر المومنین جڑا حرم ہے میرے مولا دا، اس حرم کے اندر مٹکے گئے۔ بادشاہ مسکرایا، اس آخیا مٹکے ٹر گئے، اگر نہ جانی ہوتی تھے ٹوٹ جاندے۔ اس آخیا نہیں، میرے مولا نے تنوں دو رنگ بکھانے، ایک رنگ نہیں تو ویکھنا، تو دو رنگ ویکھنا۔ تو آدھے نا کہ اندر جا نہیں سکتی، تنوں کیا پتا اتنے ٹوٹ جاندے تو بندے آخنا ٹھڈا لگ گیا، وہ بندہ کمزور آئی بے ایمان آئی بادشاہ کو بدنام کرنا چاہتا ہے، روزہ سے باہر ہی اس نے مٹکے توڑ دیتے۔ اس آخیا نہیں، مولا نے اندر کھڑ کے تمہیں دسنا ہے جو سچا کون ہے۔ مٹکے اندر گئے، اس آخیا اس تو مٹکیاں دے گلیاں تو کپڑے ہٹاؤ، کپڑے ہٹائے گئے۔ انہیں آخیا دسو بھی بادشاہ ہوں خوش تے جلاد نو آخیا اس تلوار تے قبضے تے ہاتھ رکھ تے اسماعیل کی گردن اڑانی ہے جے اگر جھوٹ بولیا ہوا۔ جیوں جو کپڑے ہٹے تے شراب سرکے چ بدلی، اس مقام تو دے کے اندر بادشاہ شراب ہائی اوتھے جتھے تو ہے، جتھے آئے کھڑے ہاں اتنے طہارت بھی ہے، پاکیزگی بھی ہے۔ بادشاہ حیران ہو گیا، وہ قبضے تے جدا ہاتھ آئی اوتھی رہ گیا۔ بادشاہ حیران ہو گیا، اسماعیل مطمئن ہو گیا تھا بادشاہ پریشان نہ ہو، میں نے تنوں آخیا ہے جو کچھ میں آخیا ہے میں نہیں آخیا ہے، میرے مولا امام رضا آخیا۔ اس آخیا بھی گل تو تیری ٹھیک ہے، گل پکی ہوگی۔ اس آخیا چلو یہ تو گل آئی مٹکیاں دی ہو سکتا ہے کوئی ہوا خدا کا فرق ہوئے تو معاملہ بدل گیا۔ اس آخیا تے کتیاں دا معاملہ تو سامنے سمٹ دی گل بشر شاہ جی جی پتا جے میرا لطف لوے تو رب محمد دی قسم یا اس ہانڈی سوادی نہیں کھاتی تو یا اس نے گھر وچ اج سواد نہیں۔ جڑا گھروں بندہ پریشان ہو گیا وے مشکل کشائی دا مقام ہے، یہ پریشانیاں مکان دا مقام ہے۔ اس آخیا جلدی کرو، کتے لے کے آندے گئے گردناں وچ سونے دے زنجیر تے زنجیراں دے اندے ایک غلام دا ہاتھ، غلام اگے چکدے کتے پیچھے نو دور لاندے نے، غلام اگے دور کتے پیچھے نو دور۔ تو سکیا گھبراؤ نہیں، بندہ کمزور بھی ہو سکتا ہے، ایسا ڈھیر جنگا کیتیاں، تھکاوٹ بھی ہو سکتی ہے، بیماری بھی ہو سکتی ہے، بندے دو ہور لگ جاؤ۔ دو فوجیاں چھکنا شروع کیتا، کتا پیچھے چھکے غلام اگے چھکن۔ رب محمد دی قسم ایسا کیا دو نو چھٹو چار چار ہو جاؤ۔ جڑا بول سکتا ہے بھائی یکدما حیدری آئے، دو دے ہاتھ وچ زنجیر جڑے اپنے جوانی دا دور لا کے چھکدے پے۔ ہن بندیاں پچھلیاں نے آ کے ہدیہ تو لبرال وچ لکھیا کہ پچھو بندیاں نے کتیاں نو چگیا، توجہ ہے میرے پاس، کتیاں نو اپنے ہتھاں تو بلند کیتا، جتنی دیر تک کتیاں دے قدم روزے تے باہر رہے اتنی دیر تک کتے رہے۔ جڑے بول سکتے ہو بھائی
پائیاں فوجیاں نے ایویں کتے چائیں تے چارے پنجے کتے دے ہوائے بلند ہوئے رب محمد دی قسم ہے کتے غائب زنجیر ہاتھ اجے بھی علی دی ولایت تے تو شک کرے تے پھر تیرے گھر کا مسئلہ ہے نا جتنے صاحبان بیٹھے ہو جتنے صاحبان حاضر بیٹھے ہو اور جتنے عقل شعور رکھتے ہو جڑے معرفت رکھتے ہو رب محمد دی قسم ایویں لکھیا نادر بادشاہ نے جس وقت معجزہ ویکھیا اس آکھیا میں کیڑا بادشاہ ہاں بادشاہ تے اے ہے جڑا حاضر نہ ہو کے حاضر لوگاں نوں دسدا پیا اللہ بھی ہے محمد بھی ہے میں علی بھی ہوں اسے کتاب دے وچ اگے جا کے یہ پیرا لکھیا اس آکے جلدی کرو کہ میرے گل نہیں ایو زنجیر کتیاں والا پا ایک کتیاں والا زنجیر لطف لینا بھائی تسی میری برادری تے میں تواڈی برادری تسی میرے پیکے لگدے ہو جے اس دے باوجود تسی نہ سمجھو تے پھر اللہ ہی پناہ دے گا جتنے صاحبان بیٹھو بادشاہ کہا میرے گل نہیں سنگل پائی ہے کتے والے رب محمد دی قسم کسی دی جرت نہ ہوئے جو سنگلی جا کے تے بادشاہ دے گل والے پاسے جائیے آئے میں دارین قربان کر دیں علی دی بلا جیڑی تیرے سینے چ موجود ہے رب محمد دی قسم پوری رعایا چپ کر کے انگوشت بدن داخل ہوتی ہے محمد اسماعیل اٹھ کے آ جائے زنجیر دووے میرے ہاتھ کرو کتا جانے میں علی دا غلام جانا گل وچ بہ گئی اور تانوں واقعہ یاد ہے کہ منو وہ سزا دے جس زندگی چ آپ شراب نہ پیتی ہو محمد اسماعیل آخیا تیرے گل وچ سنگلی پانی ہوں صحیح جس نے گل وچ علی دی ولایت دا پٹکا ہوگا سنگلی پا لئی اپنے ہاتھ وچ کر لئی اللہ تانوں لے جاوے اس مقام تے اج بھی تسی جڑا شرقی سائڈ دا جڑا روبہ قبلہ روزہ ہے دروازہ ہے اس دروازے تے تسی جاؤ اس کے سامنے شہرائے صادق ہے شہرائے صادق کو آؤ نا تو قبلے والا دروازہ اس دروازے تو انٹر ہو تو کھبی سائڈ سے وہ زنجیر موجود جس کے اندر پوری تاریخ موجود وہ زنجیر ہاتھ گھٹنیاں تے کونیاں دے بعد امیر المومنین دے روزے تک آیا تے سارے رستے یہ سوچتا ہے ایڈا بڑا موجود نما ایڈا بڑا موجود نما ایڈا بڑا ہاتھی پر حق ایڈا بڑا یہ کائنات کا رہبر و پیشوا ہے کہ جڑا اپنے منن والیاں سچے منن والیاں دی اندر دی گل بھی جانتا ہے تے سوچدا مزار تک آیا مزار تے آیا تے مزار چ آواز آئی نادر بادشاہ دس تیری بادشاہت وڈی ہے یا اللہ دی بادشاہت وڈی میں سچ جا کے سچے کھبے دیکھیا پھر آواز آئی گھبرا نہیں تو ہی صرف سن سکتا ہے میں کائنات کا امام علی ابن ابی طالب آدھے مولا تسی تے میں کتھے آدھے کہ میں اس کے بعد پکار دے ہی رہا آواز نہیں اس سے کتاب جو لکھے ہے نادر بادشاہ ستا تے خواب ویکھیا ریاض تیرا مالک تیرے ویر نو محمد والے محمد نے جوانی جگہ نصیب فرمائے خاص طور پر بھائی بلند جتنے صاحبان بیٹھے ہو ہاتھ بلند کرو بلند لمبردار علی حاجی اللہ دیداری اور مزید جتنے بھی مرحومین اس دنیا تو چلے گئے مالک انہیں اندر جات بلند اور جڑا کسی واسطے چنگا نہیں نہ سمجھدا تے نہیں چنگی دعا کرتا اللہ بھی اودے واسطے چنگا نہیں کرتا انہاں بندے اگر تسی نہ ہوو تے لوکاں کسی آ کے چکنا ہے او محبت تواڈی وجہ تو ہے آپے وچ جڑ کے رہو محبت کرو ایک دوسرے نہ خلوص کرو واللہ با خدا بندے دی نالی محبت اللہ نال محبت اللہ انہاں نال محبت کرتا جڑا اللہ دی مخلوق نال محبت کرتا اور جڑے میں پڑھ رہے ہیں مالا کی دے نام اعمال عزت فرمائے خدا بندہ ستا خواب ویکھیا کہ حشر دا میدان وچ آواز آئی جلدی کرو خدا بندہ نو دوزخ والے پاسے لے جا آدھے میرا وجود کمبڑ لگ پیا فرشتے آئے انہوں نے دونوں بازوਆਂ تو پکڑ لیا دوزخ والے پاسے لے جا رہے ہیں تے میں دیکھیا جو ایک پاسے رش ڈھیر سارا توجہ ہے بھائی آدھے میں دیکھیا خواب دے عالم میں ایک پاسے رش ڈھیر سارا تے میں فرشتیاں کو پوچھا کہ ادھر رش کا تو بنیا تے جڑے ادھر رش والے نے بڑے خوش کھلوتے اج تے بڑا پریشانی دا دن ہے میرے واسطے انہاں نے کہا گھبرا نہیں ایتھے علی موجود ہے تے سجے کھبے علی والے موجود ہیں
آدھا ہے کہ مہربانی کرو تساں دوزخ ہی سٹنا ہے میں ٹر جانا ہوں فیہا خالدون ہمیشہ اتھے ہی رہنا مہربانی کرو تسی اس جگہ تو من اس جگہ تک لے جاؤ کہ میں اس امام دی زیارت کر لواں کہ جس دی زیارت اللہ دی عبادت ہے اللہ اکبر ادھے فرشتیاں نے علی دا رب جانے رابطہ کیڈا چنگا تے علی دی انہاں نال محبت ایڈی چنگی میں ایڈے سونے لفظاں چ علی دا نام چایا انہاں میرے بازو چھوڑ دیتے انہاں کہ زیارت کر لے آدھے میں بندے نو ہٹاندا سامنے علی ابن ابی طالب دے آ گیا اجے بھی جڑا بندہ نہ بول سکے پھر وہ اپنے مقدر دا بلا کرے آدھا جویں جو میں سامنے آیا تے میرے امام نے فرمایا خدا بندہ ایتھے کیویں آیا خدا بندہ آتا ہے کہ جس وقت میرے امام نے میرے نام نال پکاریا کہ تو اتنے کیویں تو نے دوزخ دے پاس جانا آتا ہے میں ہور گل کوئی نہیں میں آکھیا مولا اے تہاڈا روزہ ہے نا جڑا اس روزے تے گنبد بنیا ہے اے میں سونے دا پہلی باری بنوایا توجہ ہے میرے پاس اے جڑا تہاڈے روزے دا گنبد ہے اے میں بنوایا اور مولا اے سونے دے گنبد نو میں اس واسطے اس دھات نو استعمال کیتا کہ اس نو جتنا دھو کے کپڑے نال صاف کریے اتنا ہی چمک رہے تے مولا فرمایا تے میں تو نہیں کہا کیا جو میرے روزے میں سونا لا اے کیوں لائے اس آخیا مولا میرے دل جی کو حسرت آئی کہ تیرے دشمن بھی ڈھیر تیرے نال منافقت کرنے والے بھی ڈھیر مولا میرا دل ہی آئی جیڑا تیرے روزے کو ویکھے اتوں سڑتا ہویا گزر جائے آدھے ایک گل کر کے ناظر بادشاہ کیا چل لے چلو دوزخ والے پاسے آواز قدرت آئی علی جی میں تو میرے نال دشمنی رکھنے والے نو پسند نہیں کرتا میں تیرے نال محبت کرنے والے نو میں دوزخ کی میں بھیج دے اس کتاب کے اندر لکھا رب محمد کی قسم دنیا کو پتہ ہی نہیں لگا جو ایک ایڈا کریم گھر اتنا کریم گھر ہے اس گھر سے اگر قاتل بھی آئے میرے امام اپنے ہتھوں نال اس کو پانی پلائے ہے کسی کا ایڈا حوصلہ تے جگر جو اپنے بھرا دا قاتل ہوئے پیو دا قاتل ہوئے تے سارے قاتل معاف ہو سکتے ہیں جس گھر لٹیا ہو امام نے ایویں جان چاہ کے پانی پلائے میرے بھرا نے معصومہ دا ذکر کیتا دل میرا ہے کہ میں بھی معصومہ دا مکمل کروں 4 بیویاں جنہی برکت تو پہلے ضعیف ہوئی رب محمد کی قسم اگر تیرے اندر محبت حسین علی جگہ ہے نا ساری رات روڑ واسطے کافی ہے سب تو پہلے بی بی ہے محمد مصطفیٰ کی دھی فاطمہ الزہرا عمر 18 سال بھائی زید سر دے بعد سفید کمر چکی ہوئی وجود وچ لرزا اکھاں دی بینائی کم میں سمجھے شاید دربار چ کم ہوئی میرا مبشر لیکن رب محمد دی قسم قبلہ باقر مجلسی نے لکھیا کہ نہیں بی بی دی اکھاں دی بینائی انہاں تماچے مار مار او میں سب کے جواب کوئی ہے جڑا بندہ سندا بیٹھے ہائے کر لینا ہے نجات کا ذریعہ ہے نال اللہ مومن تیری ہائے تے گواہ ہو جاوے امام زمانہ دے سامنے تیرا میرا آمنا قبول ہو جائے آیا جو عبادت کی غرض نال ایک آنسو کے ملتا ہے عوض ملتا ہے گھر فردوس کا جنت دا لین دا لین رب محمد دی قسم 4 بیویاں پہلی بی بی محمد مصطفیٰ کی تھی جناب فاطمہ الزہرا دوسری بی بی جڑی وقت تو پہلے ضعیف ہوئی کہ دی عمر 7 سال دھی میرے مولا دی امام حسین دی تھی جس کا نام ہے فاطمہ لقب ہے صغرا فاطمہ صغرا عمر 7 سال سر دے بعد سفید کمر چوکی ہوئی تاریخ ایویں میں پڑھے مجالس المنتظرین وچ کہ دوواں اساماں تے چلن والی امام حسین ہاں اللہ کیا دیان میری دھی تیری شکل میری ماں زہرا نال او میں تارا نے قربان کر دے تیسری بی بی جس کا ذکر تاریخ ڈھیر ہے لیکن بہت گھٹ ذکر کیا رہی ہے لیکن میرا دل ہے اس بی بی دا ایک باری ہائے دا ہوکا ضرور ہوئے جو امام زمانہ دے سامنے جڑی کچاری دے وچ جڑی ویڈیو جانی ہے اتھے تیری ہائے قبول ہوئے تیسری بی بی کون ہے وہ ہے جڑی رات نو پرنی تے دن نو لوٹی پے آؤ میں سب کے جانا ہائے کر لینا
نارائن قربان کرتے ہیں فاطمہ کبریٰ چوتھی بی بی ہوئے جس دی زندگی دے دن تھوڑے نے وجود لگے ہوئے زخم چوکھے نے اجے بھی نہ سمجھے وہ جس دی ظاہراً عمر 3.5 سال ہے جس دی قید دی عمر 1 سال ہے جس دے سفر دی عمر 2 سال ہے جس دی پریشانی دی عمر 2.5 سال ہے اجے بھی نہ تو ہائی کرے تے تیرے مقدر تے نصیب دی گل ہے میں تے پڑھ کے ٹر جاتا انشاءاللہ امام زمانہ راضی ہوگی رات رومن والا امام تیرے تے راضی ہوئے تے اسے امام دا پارا ہوئے اے ایڈی زخمی آئی سجاد نوازی آئی سجاد اے میرے پاس ویک بندیاں دے پیر زخمی ہوندے نے میرے تے ہڈیاں نالوں ماس ہی جدا ہو او میں میرا ویر ویک میرے ہڈیاں نالوں ماس جدا ہو گیا میرے پیراں دی ہڈیاں سامنے آ گئی میرا ویر ویکھنا میں ضعیف ہو گئی میری کمر چھک گئی ہے اے 4 سال دی معصومہ نو جدن موت آئی ہے تو بی بی دی عمر 4 سال ہے اور 4 سال دی آئی تو پیو دی لاش تو ہٹی مبشر شاہ جی اور سادارو تسا اسا نہیں ایک دوجے پرسا ایک سامنے آ اسا سیدہ ایک دوجے پرسا نہیں دینا تو پھر کس رو دینا اے 4 سال دی 3.5 سال دی عمر پیو دی لاش تو توری ہے چاچا شہری جی آجے بھی نہ سمجھو تو اس تو بڑا مصائب کتوں میں سنا ماں پیو دی لاش تو کیڑا گھر ہے جتوں موت نہ آئی ہو تو موت تو پتر سوکھی جدا ہوندے دھیاں جدا نہیں ہوندی تو جس وقت لوگ میت چان لگن تو بیبیاں کوشش کرتی ہیں کہ میت والے دیا دھیاں بہنوں پر لے جائیے اے ٹردی میت نہ دیکھن رب محمد دی قسم اس کائنات وچ پہلا موقع بنیا ہے کہ جس گردن اتاری آئی نا وہ سر دے والاں وچ ہاتھ پا کے آئی ہٹ دی ہے یا کوئی نہ آئے کر لینا جڑے عزادار بیٹھے ہو ہاتھ بن کے دیا او ظالما میرا بابا ہے میں ابو ذر دی دھی وانگو رستے تے آکسا میں حسین دی دھی کوئی نہ اسی جڑا میرے پیو نو کفن تے غسل دے سی میں پیو دی لاش جو ہٹائی گئی میری جرت نہیں تنوں میں سنا لما جو ہٹائی کی گئی بس اتنا سمجھ لائے شبیر دے بدن تے اتنی زخم جڑے تاریخ آج لکھن والے نے وہ لکھتے ہیں کہ 1099 زخم کئی لکھتے ہیں 1199 زخم امام حسین دی دھی اتنی دیر تک نہیں ہٹی جتنی دیر تک سارا بدن خون و خون نہ ہو پیو دی لاش نو ہٹتے ہیں منظر یاد رکھنا آخر دی مجلس جیڑی ہو سی نا آخری جملے ہو سن وہ جلدی سمجھی چاپ سن اتو ہٹن لگیا بی بی ایویں پیو دی میت دو میں ہاتھ چبا دے اجے بی بی دے ہاتھ آزاد آنا ایویں ہاتھ بن کے آدھی بابا منو معاف کریں دھیاں ایج پیو دی لاش چھڑ کے نہیں جانیاں بابا میں ٹوڑ دی پئیاں پر تیرنا وعدہ کر دیاں جدن قیداں مکیاں میں تیرے کول ہٹ آساں بی بی وعدہ کیتا پیو دی لاش کے بابا جدن قیدہ مکسن زیور لاسن بابا میں سکینہ دا تیرے نال وعدہ ہویا میں تیرے لاش تے تیری قبر تے ہٹ آساں لیکن بابا ہکو ارمان ہے دھیاں ویکھ دیاں پیو دا کفن ارمان قبر تے لے جاساں جو تنو کفن کسے نہ پوایا اس وقت شبیر دیاں کٹیاں رکھاں جو آواز آئی تے حافظ حفیظ صاحب جملہ پڑھتے ہوندے ہیں کہ شبیر دیاں کٹیاں رکھاں جو آواز آئی جے کفن منو نہیں ملیا تنو بھی کوئی نہیں ملنا تو میں دارائن قربان کرتے ہیں حق ادا ہو گیا بھائی امام حسین دی قبر تے کھلو کے میت تے کھلو کے ہاتھ بن کے بی بی وعدہ کیتا بابا میریاں قیدہ مکسن میریاں قیدہ رہا حسن تے بابا میرا تیرے نال وعدہ ہویا میں ہٹ آسن یہ جملہ اگر تواڈے ذہن وچ آ گیا اس تو اگے پڑھدا کہ بی بی 1600 میل دی منزل بڑی سوکھی کر کے بڑی سوکھی طے کر کے تے شام دے بازار دے باہر آکھل آج بھی گڈی تو لگے بندہ مہمان نو پھڑ گیا تھا جلدی کرو بیٹھک جی بٹھاؤ انہوں پانی پلاؤ لیا قرآن میرے سر تے رکھ لے سیدہ میرا مہمان آ چھتیاں اشارہ چو ہک چار وچ نہیں ساکھیا میں تھک گئی ہوں منو پانی دیو منو کھانا دیو شام دا او رزیل بازار ہے کہ 3 دن کی بیاں بارو کھلوتیاں تے 3 دن نہیں ساکھیا میں تھک گئی ہوں بیبیاں ٹور پئیاں شام شہر دے وچ داخل ہوئیاں میں انجے جملہ پڑھدا جو پہلا قدم علی دی
موجز نمازی نے رکھیا تے شام حل گئی او میں تارین قربان کر دیا شام نے حل کے پھرا دا پرسا دیتا رب محمد دی قسمے تے تھکن دا نام اس لیا تے 15 بانگاں ہک جاتے کیڑا سوکھا پڑھنا تے تیرا سننا کیڑا سوکھا ہے ایک دن 2 دن 3 دن دیاں اذاناں کھلو کے سننیاں بڑیاں اوکھیاں 3 دن دیاں اذاناں کھلو کے سنیاں نہیں سکیا میں تھک پئیاں ایک مقام اس بازار حمیدیہ جیسا آیا جس مقام تے امام سجاد گھٹنیاں دے اوتے اپنا سر رکھ کے بیٹھے ہیں تے کن دے اوتے میری سینڈ نے متھا لایا امام سجاد نے سر چایا دیکھیا دن کون میری کن تے متھا لان والی اس وقت رو کے آدھی اور کون ہوئے تیرے بابے دے سینے دا تعویذ سکینہ امام سجاد فرمایا سکینہ کیوں روندی ہیں پریشانی ہے کوئی اے او مقام ہے جس مقام تے بڑیاں بڑے ذاکر تے بڑیاں مجلساں ہوئیاں تے کرسے ہوئے تے سائیاں دی نگاہ کرم ہو جاندی ہے اللہ کرے کہ اس مقام تے ہی اتنا کرم ہوئے کہ جس دے واسطے اسی اکٹھے ہیں مالک انہا مرحومین دے درجات بلند فرمائے مالک غلام علی دی قبر کو روشن فرمائے اس مظلومہ دا صدقہ رب محمد دی قسم کانٹ تے متھا لا کے تے رو گیا دی سجاد میں تھک پئی امام سجاد اسے جگہ تے بیٹھ کے نا نال باکر روحان اللہ کے انج مڑ کے بڑے اوکھے ہو کے مڑے تے جناب سکینہ نو قریب کر کے ہاں نال لایا ہاں نال نہ لا سکے زنجیراں دے اوتے رکھ کے نا امام سجاد نے آکھیا کہ کربلا تو اوکھی ڈری ہے تھکی نے چھتی شارہ پور کیتے نہیں تھکی نے ٹھنڈا پانی نہیں ملیا تھکی نے پانی دے بعد کھانے دی طلب ہوندی ہے رج کے نہیں ملیا تھکی نے شام وچ آ گئی ہے تھکی نے 3 دن پورے بازار وچ کھلو کے کٹے نہیں تھکی نے 10 تو صحیح ہون کیڑی تھکاوٹ اس وقت رو گیا دی سجاد تو کنڈ کر کے بیٹھے ہے اور سامنے اکبر دا قاتل ہے جڑے ویلے دل کردا سی تو گزردا ہے تے منو تماچا مرے اس بات تو ٹردا ہے منو تماچا مرے سجاد دی منت کر ہر پاسے مارے میرے منہ تے نہ مارے میں دارائن قربان کر دیا بازار عبور کر کے دربار عبور کر کے اس مسجد چاہ گئی جڑی مسجد جناب نوح نے تعمیر کی تھی اس مسجد کو مسجد حنانہ بھی آکھا جاتا ہے رب محمد دی قسم ہے اس مسجد دے وچ سباں تے بچھواں دا بسیرا ہے اس واسطے بسیرا ہی مفسرین لکھ دیں کہ اس جگہ تے کسے ناپاک بندے دے قدم نہ ہونا جو اتنے طہارت دیا پلیاں آ کے بیٹھے قیام کرنے رب محمد دی قسم 1 سال پورا علی دیا دھیاں اتنے قیام کیا صبح نو بیٹھ کر دی ہے دوپہر کو بیٹھ کر دی ہے شام تک بیٹھ ساریاں بیویاں سمجھاں دیاں لیکن اے بی بی نہیں سمجھی رب محمد دی قسم ایک رات بی بی ڈھیر ہوئی علی دی آلیہ تھی امینت اللہ میری سینڈ نے جڑی اللہ دی امانت دار ہے اپنے زانوں تے دھی دا سر رکھیا رب جانے کیڑی مظلومیت دے ہاتھ وچ کتنی تاثیر آئی عصمت دے ہاتھ تے مظلومیت والی عصمت دا ہاتھ آیا بی بی نو نیندر آ گئی جیویں جو معصومہ دی آنکھاں بند ہوئیاں اچانک اٹھ گئی بابا او میرا مظلوم بابا او میرا 13 ضربہ نال کسڑ والا بابا او میرا تسا بابا میری سینڈ رخسار تے بوسا دے کے کہ سکینہ اے ویکھ میں تیری ماں موجود ہوں تو تے میرے کول حسین دی امانت ہے آدھی اماں گل ساری ٹھیک ہے لیکن ہونے منو بابا ملنا ہے اللہ دے نام تے منو بابا ملا تو موجز نمازی نہیں ہے ایک باری بابا ملا ایو بی بی تے رونے دیاں آوازاں دربار آلے سنیاں تے دربار کی کیڑی حالت ہے رب محمد کی قسم دربان آدھا ہے جیڑی رات معصومہ نے حقلاں دی دیاں نا اپنے پیو نو بلایا ہے بابا میں تیرے تو نکھڑ گئیاں بابا میرے نال ملاقات کر لے آدھا ہے میں جیویں جو شبیر دے قید والا کمرہ کھولیا صندوق وچ نہیں ساریاں دیواراں تے خون آئی تے ہر دیوار تے شبیر متھا مار کے آدھا ہے رل گئی ہے میں غریب دی تھی
میں دارائن قربان کرتے جڑا حاضر بیٹھے امام حسین دا سر جڑا پرواز پہ کرتا ہے ہر دیوار کا متھا لگ جائے آدھے میں جلدی نال دروازہ بند کیتا ہے اتنی دیر میں دٹھا کیے جو یزید اپنے محل وچوں نکلیا تے نکل کے منو آدھے کہ گل ہے آج پوری شام بھی ہلدی ہے اس وقت میں آکھیا بھی تنوں اگے بھی لوگاں تے شکایتاں کیتیاں کہ شام دے زندان وچ بچے روندن تے چوکھے کو نہیں رہ گئے انہاں وچوں ایک بچی ہے وہ جدن شدت نال وین کرتی ہے تے پھر شام ہلدی اس آکھیا جلدی کرو شمر بلاؤ اودے کول پوچھو جو او چپ کی میں کر دی شمر نو بلایا گیا شمر نو بلا کے دس اس کا حل اس آکھیا جڑی کربلا کستا ویکھدی رہی ہے تے موئی نہیں اتھے مارے تے ساڈی بھی بےزتی ہے تیری بھی بےزتی ہے اس کا حل کی ہے اس آکھیا میں کربلا کو لے کے شام تک اس بچی دیاں اکھاں وچ حسرت ویکھی ہے جو کوئی ایسا موقع ہوئے میں اپنے پیو نو ہاں نہ لاواں منت لا اس غریب دا سر دے بچی دے ہتھاں تے آوے میں وعدہ کردا نہ بچی رب سی نہ ہو سی نہ رو سی دارا ان قربان کرتے انہیں تشت وچ رکھ کے سر اتو رومال دے کے زندان دے دروازے تے آ گیا مظلوم کربلا دے پتر مظلوم نے اپنے ہتھاں تے چایا ہاں نہ لایا مدت دے بعد پیو تے پتر ملے پیو دے کٹے ہوئے لباں تے بوسہ دے کے کٹے ہوئے آبرو تے زخمی پیشانی تے بوسہ دے کے دن بابا میرے پاسے ویکھ میں سجاد امام حسین دی آواز آئی سجاد بڑھڑا ہو گئے امام سجاد دی آواز آئی بابا تسی بھی تے ضعیف ہوئے ہو تو اٹی بھی داڑھی کالی ہے تے کربلا چٹی نہیں ہو گئی امام نے فرمایا سجاد میں تے پتر دے سینے وچ بچھی کٹی اس وقت امام سجاد رخسار تے منہ رکھ کے آدن بابا پتر دے سینے چ برچی کرنی سوکھی ہے بہنا نال کدے اس بازار تے ہر موڑ تے پتھر کھانے ڈھیر ہو دارائن قربان کرتے ہیں ایویں بی بی دے ہاتھ تے آ گیا سر ایویں اپنے سینے تے رکھیا آدھی بابا ادھار لے گیا اگے مدینے تسی آندے آوے گھر تھک گئے تے تسی منو اپنے سینے تے سماندے آوے تے تواڈی تھکاوٹ دور ہوندی بابا اگے تسی تھک دے آوے اج میں ڈھیر تھک گئی ہوں بابا میرے سینے تے سمجھا میری تھکاوٹ لے جائے ایویں ہاتھ ہن تے کالو انا للہ و انا الیہ راجعون جنہاں دی چھوٹی اولاد ہے وہ نہ سمجھے تا کون سمجھے جناب فضا سر چایا جو میں لے کے زندان والے فوجی نو دیواں جناب فضا دا سر چانا ہے جو نال ہی معصومہ دا لاشا چڑھی گیا رب جانے کیڑی حسرت نال تے اتنے بازو گھٹ کے اپنے پیو دے سر تے پائی بیٹھی آئی جتنے عزادار بیٹھے ہو سر پیچھے ہٹیا غسل ہویا کفر ہویا تے جنہوں میرا پہلا جملہ یاد ہے کہ قیدہ مکیاں زنجیر لتھے تے بابا میں ہٹا سکتا رب محمد دی قسمیں امام سجاد نے کڑیاں لے ہتھاں تے قیدن بہن دا جنازہ چایا تے جیویں جو اپنے سینے نہ لایا تے ڈٹھا تے بہن دے لب پہ ہل دے تے رو رو کے پیا دیے میں ہون کربل نہیں آ سکدی او غریب کربلا بابا اج ملنی شام آ بابا جڑا ماتمی بیٹھا ہے گل ماتمی نالے میرے امام نے لبان نال اپنے کن لائے تے رو کے پیا دیے میں ہون کربل نہیں آ سکدی او غریب کربلا بابا اج ملنی شام آ بابا رنیت رو کے پیا دیے میں کوشش تا بہو کی تھی مگر مک گئے نصاب بابا ہائے کر سکتے ہو جڑے باقی بیٹھے ہو امام سجاد نے ہاں نہ لایا رو کے فرماندے نے رو نہیں ہو میری معصومہ بچڑی میری مظلومہ بہن ایک والی دس تو صحیح کیڑے دکھ آئے بھی دیکھ کیا دی پھر گل تیرے نال نہیں کرنی بابے نال کرنی ہے کیڑی گل کرنی ہے بی بی دلا بھل اندر ہو کے آدھی ہے بابا تنو کے دساواں ہر جگہ تے لوگاں تیریاں بہناں نو جتنا مارے اس نالو چوکھا میں سکینہ نو مار جڑا ہائے کر سکتا ہے بی بی رونی اندر ہو کے آدھی ہے میں کوشش تا بہو کی تھی مگر مک گئے
साबा जे मिलना शाम बाबा मैं दारायन कुर्बान कर दे मासूमा दिला गल दूजा वैन कीता केड़ा वैन जेड़े वैन ते मैं जलसा मुक जानी बीबी रो के भेरा दे गल च अपने जंजीरां ले हथ पाए रो के मेरी सैंड हो के आदि सजाद तू गवाए लेकिन गल बाबे नाल करनी है केड़ी गल मेरी सैंड रो के आदि है मैं आखिया जदा बाबा ओ संजर लासन मैं बोलिया सा और रसन अज तई लथे कोई नहीं ना थैया मेरे हा बाबा जे मिलन शाम बाबा दारायन कुर्बान कर दे इमाम सजाद चाया चाक टुरदे आंदे जुमे दा दिन आई दोपहर दा वेला आई लोग जुमा पढ़ के पे निकलदे हैं इमाम सजाद जनाब बाकर नु आखे बजरा जल्दी कर मस्जिद दे दरवाजे ते लगा जा ऐलान करके आख लोगो मेरी फुफी मर गई मेरा बाबा प्या दया होइंदा जनाजा पढ़ो रब्बे मोहम्मद दी कसम बाकर गए थोड़ी लाजे दे बाद वापस हटन मुंह ते मातम करके दन बाबा ना तू गरीब है ना मैं गरीब हां तुम ही अल्लाह दी हुज्जत मैं भी अल्लाह दी हुज्जत बाबा आ तो में रल के दफनाइए सज्जाद इमाम दी आवाज आंदी है लोगों के आके देख के बाबा जिदा दामन नपदा है ओ मेरा हाथ छड़ा गया दा लगा जा तू कह दिए मैं शाम दा मीर मैं दारायन कुर्बान कर देवा इमाम सज्जाद भेड़ दा जनाजा जाके मुसाफिरां ने कब्रिस्तान चाहे सज्जाद ने आके भेड़ दा जनाजा रब्बे मोहम्मद दी कसम रखण दा इरादा कीता है जो अकबर दे हाथ बरामद होए जिवें जो मेरा दे हत्थां ते भेड़ दा जनाजा रखया रो के ते उच्चा वैन करके आदने हे वी थकी होई शाम दे अकबरा दी जे कम सिन भेड़ नु जावे और ना जखम दुखण मासूम अला लानतुल्लाह अला कौम ज़ालिमीन वसयअलकुल्लज़ीना अय्यन मुनकरबियन कलहुम मालिक कायनात तमाम दा पुरसाए हाज़रीन मालिक कायनात तमाम ज़ाकिरीन दा पढ़िया साहिबान इल्म दा पढ़िया साहिबान ज़र्फ़ व मारिफत दा पढ़िया तमाम साहिबान दा जितनी मर्तबा ज़ुबान च दरूद पाक दा ज़िक्र होया जितना भी आले मोहम्मद दी बेहद ज़ुबान मुक़द्दस दी मालिक तमाम दे इस तमाम सवाब नू परवरदिगार असी तेरे दरबार च इमाम ज़माना दे हजूर पेश करने कबूल व मंजूर फरमा बदस्ते इमाम ज़मान जितना भी सवाब हासिल होया गुलाम अली मरहूम मगफूर बुलंद हुसैन मरहूम मगफूर और हाजी अल्लाह मालिक इन्हां दे नाम मालिक दर्ज फरमा मेरा मालिक तेरे दरबार च सवाब च कमी नहीं हुंदी आमीन सारे आखना आमीन आखण नाल अगर हो सकदा है कि तुहाडे किसी हिक दी ज़ुबान च निकले होए ना तासीर हो जाए आमीन सारे आखना मालिक कायनात इस जिक्र दे सदके इस जिक्र नूं साडीआं नस्लां जारी सारी फरमा मालिक कायनात गुलाम अली दे घर रहम फरमा मरहूम मगफूर दे दर्जात बुलंद फरमा कब्र नूं ता हद निगाह कुशादा फरमा रोज़ातुम मिन रियाज़िल जन्नत करा फरमा परवरदिगार तुम वास्ता है शबीर अलैहिस्सलातु वस्सलाम दे ज़ख्मी पहलू दा ज़ख्मी गर्दन दा ज़ख्मी सीने दा मालिक कायनात गुलाम अली दी कब्र दे विच अमन सकून अनायत फरमा परवरदिगार जितने भी साहिबान इस मकाम में मौजूद ने जितने लोग चले गए जिन्होंने मैं जानना या जिन्होंने नहीं जानता इस बस्ती के जितने मरहूमीन इस दुनिया में चले गए या वो लोग जिन्होंने याद करने वाला कोई नहीं परवरदिगार तमाम इस सवाब शामिल फरमा परवरदिगार तमाम बस्ती से रहने वाले रहम फरमा परवरदिगार लाहिकीन सब्र जमील अनायत फरमा परवरदिगार तो अला कुल्ल शैइन कदीर है अली भी ज़ात सदूर तेरी ज़ात है तो दिलां दे राज़ तो बेहतर बाकर है मालिक कायनात जितने भी हाज़रीन की शरी जायज़ हाजात ने अपने दरबार बेतसद्दक़ इमाम ज़मान अपने दरबार कबूल मंजूर फरमा।
پروردگار جتنی مذکورات آئی ہیں تمام دے پردے کا انتظام فرما پروردگار مصر حکم دن دگنی رات چونی ترقی نصیب فرما شر شیاطین حاسدین ظالمین مشرکین کافرین منافقین تو محفوظ فرما پروردگار جتنے حاضر نہیں یا جتنے غیر حاضر مومنین حجران محمد و آل محمد پروردگار تمام یہ دعا زبان تاثیر ہے فرما ساری دعا دی بڑی دعا ہے حقیقی وارث زمان جل ظہور فرما پروردگار امام منتقم جل ظہور فرما زمانہ میرے امام دے نور نال پر نور فرما پروردگار ساری دعا و شرف قبولیت نے فرما لی خمسۃ فی بها حق الوباء الفاطمہ المصطفى والمرتضى وابنہما والفاطمہ الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ گردہ و قدرت کنی بر قبول منو دست و دامان آل رسول ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علی انکا انت التواب الرحیم برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد وعجل فرج